लादीद जनाब दे रोजे ते कुर्बान थी सां खड़ झुमसा लटवे सिन दर्द अलम सारे जड़ा जाली पाक कु चुमसा आजाद अमन दी छां तले कड़ा चादर तान ते समसा वो दिल ही क्या जो तेरे मिलने की दुआ न करे मैं तुझको भूल के जिंदा रहूं खुदा न करे या खालिक अकबर सुन अर्ज मेरी शाह मशरे कैन दा नामन जहरा तुकु सोने महबूब नु मिलियो काबा का सैन दा नाम मेरी नहीं निभदी महबूब बिना मारा जल बहरैन दा नामन आजाद कु सोना अरबी मिला मखदूम हुसैन दा नाम अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मद नबी तिहामी वाला अलैही व प्यारे मोहब्बत नाल त्रै मर्तबा कलमा शरीफ चपड़ो मदीने वजो उच्ची आवाज नाल محمد رسول اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ الحمدللہ الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطيبين واصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد وما أرسلناك إلا رحمة للعالمين أما بعد إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا سبحان الله
مَوَادِنَ اللَّهُ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا اللهم صل على سيدنا ومولانا محمد مبارك وسلم وسلم عليه ما امدحت محمدا بمكالتي لكن مدحت مكالتي بمحمد آج سائم کہ آقا کا میلاد ہے ہائے وہ بدبخت جویا جو ناشاد ہے وہ بخشا گیا ہے خدا کی قسم جو بھی ہاتھوں میں لے کر قصور آ گیا زندگی آ گئی رو نکے آ گئی بزم عالم نو کہے سرور آ گیا آمنا کے مقدر پہ قربان میں جس کی گودی میں خالق کا نور آ گیا سب سے پہلے تھا کو بنایا گیا او نور رحمت سے کو سجایا گیا ایسی تصویر محبوب کی کھینچ دی خود خدا کو بنا کر سرور آ گیا ایسی تصویر محبوب کی کھینچ دی خود خدا کو بنا کر سرور آ گیا زندگی آ گئی رو نکے آ گئی بزم عالم نکے فو سرور آ گیا مہربان دوستو سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم دے ذکر میلاد شریف دی محفل بھائی فقیر بخش نے اپنے رزق حلال وچوں حصہ کٹ کے اپنے آقا دی یاد منائی تے آپ حضرات اپنے آقا دی یاد دے اندر آئے جو اج اکھیاں ڈھونڈن چڑھ پیاں مت یار دی دید نصیب ہوئے جنہیں درد دیتا وہی دیسی دوا میں مریض ہواں وہ طبیب ہوئے میرے پیر بھائیو اللہ تعالیٰ اپنی لا ریب کتاب دے اندر ارشاد فرمائے کہ وما ارسلناک الا رحمت للعالمین اچھی آواز سے کہہ دو سبحان اللہ سارے کلاماں کنو قرآن سبحان اللہ رب العالمین ارشاد فرمایا وما ارسلناک الا رحمة للعالمین
امین ارشاد فرمایا نہیں بھیجا سا تانو مگر رحمت بنا دے تمام عالم واسطے محبوب نہیں بھیجا سا تینو مگر رحمت بنا دے اللہ تعالیٰ نہیں دا لفظ کیوں لایا ہے ایویں فرما دے ویا محبوب اسا تو آکو رحمت بنا تے بھیجے نہیں دا لفظ لا کے ایک مقصد ہے مقصود ہے وہ کیا ہے بارش رحمت ہے آکو بارش جی پانچ دیہاڑے لگی تار وستی رہے ول وہ زحمت بنویں دیے پانی رحمت ہے سیلاب اگر دریائے طول دا ونجے بیٹ والے لوکاں واسطے زحمت بنویں دیے اللہ فرمائے محبوب انہیں دے گندے ذہن تے عقیدے میں درست پیا کرنا مصطفیٰ کریم تیرے واروں جواب پیا دینا میرا محبوب کوئی اگر تشبیہ پیا دے وے یارو اے وی رحمت ہے مگر جی میں او رحمت نقصان دے ہو سکدی ہے پانی نقصان دے ہو سکدے شاید اے وی نقصان دے دا ہوئے اللہ فرمیدے نہیں بھیجا ساتے کو مگر رحمت بنا تے محمد آؤ نقصان دے نن تو نرا فائدہ ہی تو نری رحمت ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت جشن عید میلاد النبی آؤ ایمان والے میں قربان جاواں اللہ تعالیٰ اپنی لارہ کتاب دے اندر فرمایا اللہ فرمی دے یا ایوہ النبی اللہ ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وسراجا منیرا اچھی آواز نال تے کہہ دو سبحان اللہ سبحان اللہ میں شعر ہی سناواں گا مگر پہلے اللہ دا قرآن تے سنانا یارا اللہ فرمائے یا ایھا النبی اے میرے پیارے نبی انا ارسلنا بے شک اسا تانوں رسول بنا تے بھیجا انا ارسلنا شاہدا ومبشرا ونذیرا اسا تانوں شاہد بنا کے بھیجا بشارتے والا بنا کے بھیجا خوشخبری والا بنا کے بھیجا داعیاں اللہ اتے اللہ دی طرف دعوت دیون والا بھیجا ڈراون والا بھیجا ڈراون والا بنا تے کیویں محبوب تو دوزخ تے ڈر سنے نی جنت جا خوشخبریاں سنے جہنم دے ڈر سنویں نی تے جنت دیاں خوشخبریاں سنویں نی شاہدا ومبشرا ونذیرا وسراجا منیرا اے محبوب اسا تو آکو سراجا منیرا بنا تے بھیجا ہے تو سراجا منیرا ہی ایمان والو توجہ ہے بھائیو اے ہن جڑے نا پندرہ سال تو اورا اورا ہیں اے نا تے جڑے اے بزرگ بیٹھے انہاں دی عمرہ دے یا انہاں کو چھوٹے وڈے ویلے دے ٹائم کو سڈے دے نور حضور دا ویلا آکھو نا نور دا ویلا زور دا آکھو تو صحیح آکھو جا نور نور ولا توجہ نال سنو اے جے بزرگ پچھلے پرانے سارے یکے
پرلے اورلے اے بے آ کوئی سڑے نیا نور معلوم تھی دے اے لوڑ ہونن مچے پہلے سارے منے دین جو حضور نور ہاں اکھنا نور حضور دا ویلا پہلے سارے منے دین جو سرکار دو جہاں نور ہاں او میرے پیارے اللہ ہی فرمینا ہے وَسِرَاجًا مُنِيرًا پہلی قرآن پاک دی آیات پڑھیے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ فرمی دے محبوب ایسا تو آکو تمام عالم واسطے رحمت بنا دے گے سبحان اللہ رحمت دے مانے فائدہ دے رحمت دے مانے نفع دے مانے محبوب تو تمام عالم واسطے فائدہ بنتے نفع بنتے ہوں عالم دے اندر تمام ہی ہندے کافر ہی ہیں مسلمان ہی ہیں اپنے ہیں بیگانے ہی ہیں مگر یہ ہر کہیں دا اپنا برتن اپنا ظرف بارش جے ویلے باغ تے پوے پھلاں دی خوشبو ہے سبحان اللہ جے ویلے روڑی تے پوے بدبو آندی آکھو مصطفیٰ تمام ہی واسطے رحمت ہے لیکن کافر جنہیں نہیں سناتا انہیں جو بدبو آندی ہے صدیق جے سناتے خوشبو آندی ہے او ایمان والے کس طرح رحمت بن کے آئے صحابی رسول پاک دا جنہاں دے عقل بھی ہے سرکار فرمینن دے عقل بھی سامنے آندا پے تے سالم دھرتی تے قدم نہیں رکھے گا توجہ ہے سرکار فرمین تال تال یا دے عقل بھی جی یا رسول اللہ فرمینے سالم قدم کیوں نہ رکھا ارے یا رسول اللہ اللہ دی پیشی کنو ڈریا نا مطلب میرے پیر تلے کو کیڑی مکوڑا آتے مر بنے بے پرواہ تھیا میں کنو پوچھے میں کیا جواب دے ساں سرکار فرمینے میرا صحابی آج تک کیڑی مکوڑا مارن بھی چاہدا جدا اپنی دھی کو ماریا ہوئی اوہ واقعہ تھا سنا محمد کو عزیز واؤ جمل سرکاری میں فرمائے او صحابی رو کیا دا یا رسول اللہ میرا جگر برداشت نہیں کر سکتا آفر میں نے سنا تے سہی پہلے کون آوے جدہ مصطفیٰ دے درتے آئے وے وال کون بن گئے آدھے یا رسول اللہ جڑا اسلام دی دولت قبول نہ کیتی ہم سونا جائے ویلے میں کو کلمہ نصیب نہ کیان ساڑا رواجا جم دیا دھیا اسا کو چھڑے دیا سے یا جی جہاں دھرتی ویچ زندہ درگور دفن کریں دیا سے لج پولا میری گھر والی حاملہ آئی میں باہر سوداگری واسطے ونجن پیا ہوں میں گھر والی نوا کیا ہے جی دھی جم میں کو چھوڑی پتر جم میں پالی سونا میں پانچ سال دے باہر جو ولیا ہوں میں پونڈا کھٹکا ہے اندرو آوازی کون میں کہ گھر دا مالک ہوں سونا دروازہ کھولے لیں میں جو اندر گیا توجہ ہے میں جو اندر گیا ہوں پانچ سال دی بچی میرے ویڑے بچی اس طرح ڈھلک دی ودیے جی میں اللہ دے اسمان دی حور ودی ہوئے میں پوچھے آئے کونے میری گھر والی آج یہ سونا اے تیری دھی ہے تیری لڑکی ہے میں کہ ظالے میں ہی کمارا کیوں نہیں بھی آکھن بھی جیویں ماما دے دل بڑے نازک ہوں دل آکھنا ماما دے دل
تسی زور دا کھوجا ماما دے دل والے نازک دل دکھائے نہ کر, نازک دل دکھائے نہ کر, نازک دل دکھائے نہ کر. آکھے دا سنائی آما جو نازک دل جڑا دکھ پونے وقت اوکھے گزر گئے. میرا سونا معین الدین اجمیری سے لکھ دین نوے لکھ دا پیر فرمیندے میں جے ویلے کعبے دا طواف کھڑا کرے نا ایک نوجوان غلاف کعبہ پکڑ تے دے لبیک لبیک کعبے چ آواز آ رہی حق والے نہ لے میرے در تے ول نہ آوی. فرمیندے میں بے سال گیا ہوں روندا کھڑا کعبے والا متھے نہ لے گا بے سال گیا والی وے حتیٰ کہ سات سال ہو گئے غلاف کعبہ پکڑتے رونا ہے میں نالوں گزریا میں کہ وہ ظالما کیڑا جرم کیتا ہی جو خدا نے بھی منی دا میں ستواں سال تے کڈے دائی تھئی روندا کھڑاونی او جوان دی دھار نکل گئی ہے آدے سونا جے سچ پوچھ دی میں بڈھڑی ماں کو صحیح ودا میری ماں رس گئی ہے معین الدین فرمیندے یار پہلے ونج ماں منا پیچھے آ خدا منا جتنی ماں نہ منیشا خدا کہ نہ منیشا آدھے سونا مہربانی کر چا میرا نال گھرے جلو میری ماں منواو چا آپ نال ٹرن ون کوڈا کھڑکے ہوں نوجوان اندرو آواز یہ کون ہے آدھے اما میں تیرا فلانا پترا ماں دی دھار نکل گئی ہے بے بلا تے مارا نہیں بھی آیا اجا میرے زخم ہوئے ساویں معین الدین دے نیرا ہو گئے آ فرمانے بی بی پتر دے آکھن تے آ تے باویں نا میں محمد مصطفیٰ کریم دی اہل بیت تیرے دروازے تے مہمان دیا کھڑا اللہ عزیزو میں دروازہ کھولے سید دے قدماں تے ہاتھ رکھے سونا لجپال کیویں کرم کی تئی پر میں نے بی بی تیرے پتر نال منیوا کرنا ہے رو کے بی بی آجے لجپالا تے وڈا ظالم ہے میں تہیں دے نال نہیں منیوا کرن چاہی پر میں نے بی بی کیڑا جرم کیتا ہے آجے سیاں شراب دی بوتل چی ودا ماہ رمضان دا چٹا دی آؤ میں کو آجے اما روٹی پکا دے میں کہ وے پترا تے تے نبی دے روزے دا حیا نہ کیتا میں تے زہرا دی چادر دی لج رکھی بیٹھی ہاں سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت جشن میلاد النبی سونا جبر کرے دا رہ گیا میں عذر کریں دی رہ گیا میرا سونا جائیں ویلے تنور دے اندر بل سٹے تے میں کہنے اما جند دے نی روٹی پکین میں رو کے آکھے بچہ جند دے من سوکھے نبی رسامن بلا جائیں ویلے میں گال کیتی ہے ای ظالم کیا کیتے میرے والے وچ ہاتھ پاتو سے میرے منہ تے چاٹا مارن کھڑ گیا اتے نشے وچ گما میں کو گھلیندا تنور بلتے وچ سچو سون سیاں دیکھ زخم ساون میرے سر دے والی جل گل آنکھوں معین الدین دے نیرن وے ظالما کتھ پاند دے سے جو ماں اجن کوک دی ودی ہے سات سال تھی گن درد نسی بھولیا آپ بنیان پن آنکھوں پیچھے بی بی رو کیا دیئے آدھے لجپال سیادہ خالی نہ آون تیرے نانے کو منہ دکھے سا
क्या जवाब दे सा तेरे ना तू सब कुछ घोल देवा पुत्र को सड़े दिए आज आवे जालिमा ये सैयद को सफारशी के नहीं आ मैं माफ करेनिया आखो मादा माफ अलावना आवाज खड़िया दिए मुइनुद्दीन इको आख दे मेरे दर्द आवे भावे ना आवे इंदे सारे हज कबूल कुरान देवा बिल वाले देने एहसाना ओ जीवो ओ लख थी वो पे बुढ़े पियो माँ को ना रंजा ते को खबर कहनी जडाई नाजिक दिल दुख पोंदे वक्त औखे गुजर दे मेहरबानी करो अजीजो वली ये कामिल जुराइज करो कुछ दरिया दे कंडे ते कुली बनाई बैठे माँ को औलाद दी सिख होंदी है भावें चिट्टियां डाढ़ियां थी वञन माँ को पुछ जो अम्मा किवें तरस दिए तेरे चेहरे देखण पी मेरे प्यारे दोस्तों पे कहीं मिले तो तजर्बा कर देख जे को जापानी दे जोड़े खड़ा हंडवे नहीं ना तू पांच राती घर ना वाल वो सुख दी नींद्र सुती पई होशा जेरी माँ को सीधा मुंह ने लेला अब्बे को सीधा रुख ने लेला इन्हें दी नींद्र हराम थी वेगी दुआवां मंगदे इंशाल्लाह खैर नाल वल्ले नाजिक दिल ना दुखाएगा भैयो नाजिक दिल ना दुखाओ मेरे को कसम के बरिया दी भावे सात क्या चौदह हज कर खड़े जे बुढ़ी अम्मा ते अब्बा नाराज ही सब कुछ बर्बाद है जुड़ाए बैठा है तवज्जो है हजरत जुरैज कुल्ली बनाई बैठे इबादत रब दी रसई बैठे विलायत दाता जी मां रोंदी गई है वन्या जुरैज दा मुंह देखावा सईद अहमद जै वेले मां बारो कूड़ा खटकाए अंदरो जुरैज बोले कौन जुरैज मैं तेरी माँ आई खड़िया तेरी अम्मा वहां ते को मिलना नहीं है मैं को सिख थे अम्मा मेरा इबादत दा वेला है मैं कूड़ी नहीं खोल सकता माँ जेवे जुरैज इबादत बेशक हक है पर मावी मिन्नत ला कूड़ा ला ते को देखणियां तेरा मुंह ते देखना जुरे जाते अम्मा आज वे मेरे पंथ दे आवन को देख मेरे बूढ़े पे को देख मेरी चाहत दिल दी को देख उ आंखे बिल्कुल ना जदा मौत तरले मरे दिए जुरैद कूड़ी नहीं खुलेगा आंखो मुंह एक बद दुआ भी निकलवे दिए केड़ी आज वे जुरे जा अच्छा ने खुले दा कूड़ी वन इंशाल्लाह ढकी से जरूर आखो गुफ्ताए ओ गुफ्ताओ अल्लाह बवद हर गर्चिया जहल कूम अब्दुल्ला बवद आखो प्यू मा जे अगर औलाद दे हके च नेक कलमा लावे औलाद पूरी जिंदगी मजे नाल निभावे जे ठड्ढा सा कड अलावे खुदा दी कसम औखे नहीं गुजर दे क्या है बात पेश कितने वन बादशाह दे बादशाह के वन जाले में एक कहना मुकाल है और ये सही जरा दरिया दे कंडे थे विलायत दे जाल खिंडे ही बैठे सब कुछ हो रहे बादशाह के वजो पुठा हाथ करिया मार के जलती खेलना एडा मकर एडा फरेब खुदा दी मखलूक को वली मने ए जुल्म की जैवले बधीज के आया सामने बादशाह अदालत च खड़ाया ते ऐलान फरमाया इदा मुंह काला करो गल छितरे दे हार पावो गड्डा ते चढ़ावो अते गली कूचे ऐलान फरमावो जड़ा डोर ही रखवाते विलायत दे गल जनाबे वाला हार पाते अते दुनिया को गुमराह करे सी ए जे कम दिखे सी
سی بادشاہ ہوندا حشر ایویں کروے سی وہ لڑ کے نیر جریج دے آدھے وے بادشاہ سدری تیجا منظور اعلان میں کنو پوچھتے کر کیویں کرا آدھے ہی نہ کر جڑا مکر کرے سی آنکھ جڑا پیو ماں کو رنجے سی بادشاہ کو ایہا سزا دے سی آخ پیو ماں کیویں آدھے کبلا نہیں جرم میرا اے سارا بد دعا دا سر چی کھڑا جڑا کچھ اپنی سزا نبھائی کھڑا وے او کیویں آدھے بڈھڑی ماں گرو سہی بادشاہ کے ونو اے سپاہیو ایک بدھی ونو ای گال دی تصدیق جے ویلے گے جرائے اپنا دروازہ دس ہے ایہو گھر ہے میرا بن کوندا کھڑ کے اندر ماں بولی گون ابے اما میں جڑے جا اما بولی جڑے اجا ڈکیا کہنی وی ابے اما ہاتھ کریا تے پئی کھڑا تیری بد دعا دا سارا اثر نبھائی کھڑا ماں دی مامتا کو جوش ہے اتے اٹھیے تڑے تے مسلے وہ میں قربان تھی ماں وہ میں گھلیج ویا تے کو کئی ہاتھ کیا مرائن جول میں نال جل دیا اما ایویں لڑکی بک پئیے آج جول میں عدالت چ جل دیا بادشاہ کو آدیا پیش کر نعرہ تکبیر نعرہ رسالہ آخو جائے ویلے ماں نال گئیے عدالت لگ گئیے اتے ہیک آدھنا پوری شہر دی مخلوق کٹھی گئی جو جلو دیکھو آج کیا سزا بات چھڑے آخو ماں جائے ویلے برکا جرے جھت کے جا پئی کھڑے ماں تڑپ دی کھڑی ہاتھ کڑے کڑے کس نے چم دیا جرے تیرے ہاتھ ای لائق نا ارے اما بس جرا کچھ سے تو جان دیا میں جان ماں دے وے بادشاہ وا سڈو لڑکی کو ہن بیان دے وے اگے لا مار سا جریج ہن وارسے نال آیا کھڑے جڑا ہاتھ کڑا پئی کھڑے میری بد دعا دا اثر بادشاہ کے ونجو پکڑا او لڑکی کو او لڑکی آئیے بادشاہ دے خون بول ایک دا جرم نیر لڑ گئے لڑکی دے رو کیا جے بے بادشاہ وا اے بے قصورے ایدے چہرے دے اوتے اللہ دا نور ہے وہ ظالم ہے تے اگرے کیوں آکھیا وی کل کیوں آکھے بادشاہ بس او نہ پوچھ میری اکھی دے اگو اندھار ہا میں کوئی ہو مجرم نظر دہاویا نظر ہی کوئی نہیں قرآن دیوا بل والدین احسان ایمان والے حضور دی بارگاہ دے اندر او سنویں دا کھڑے میرا محبوب میں اپنی گھر والی کو اکھوں ایک ماریا کیوں نہیں گال یاد ہے نا بابا میرا صحیح میری گھر والی اکھے جی میں ماما دے دل نازک ہو گئے آپ ماما دے دل اپنی میٹھی زبان نال آکھو جا ماما دے دل ابے دا دل رنجائے نہ کر یہ دل دکھائے نہ کر تے کو خبر نہیں جو تے کو کتی چاہوں کو خبر نہیں تو کتنی چاہت رکھ دین تیری وقت کو یاد کر جدہ توں پیشاب کرے نہ ہمیں پوہ دی رات ہوں گی ماں سنی جا تے سمجھے تے کو سکی تے سمجھے بلوتلی میں چاہویں تے کو پیٹ دا درد جو پوے ہا ماں دا ٹکر حرام تھی ونجا آج جھڑکا بھی ہوں کڑھ تھان بھی کہیں ایمان والے میں قربان تھی ہاں حضور دی بارگاہ وچ
صحابیہ دے یا رسول اللہ میں روٹی نہ کھا دوں سونا میں پانی نہ پیتوں ساری رات غصے چ رہ گئی ہوں جو میں بھی جیتا ہوا میری دھی بھی جیوی ہو جد سویر تھے اتے میں آکھن گھر والی کو ایدے نال آخری ملاقات کر گئی ایک میں آپ مرے نا توجہ ہے دا میں آپ مرے سا سونا میری گھر والی وانچوں کو غسل دیتے کنگیاں دیتے سرمے پمائنے سونے کپڑے پہ گانے پمائنے مگر لک لک تے نیری وہیں دی ودی ہے دھی کو چم دی نال ہے میں آکھیں جلتی کر میری دھی آگی اما میں کو خبر نہیں لگ دی اما تی آیا شادی در کروے دی مگر نیر کیوں ودی وہے دی آج دھی آ اپنے گھر شادی نہیں اپنے گھر بربادی اللہ او کیویں آج دھی آ تیرا میرا آخری دیئے رب جانے ول کدا ملاقات ہو سی کبلا جدا میری گھر والی دھی کو ٹوڑا میری دھی پچھو تے منہ ولا دو ماں دو ڈٹھا رو کے آج لے دھی حوالے رب دے اتے لمبی پئی اے جدائی رب ملایا آن ملا گئے نہ تہور امید نہ کائی کبلا میں انگل پکڑائیے میری دھی ٹر دی آئیے اتے میں کو آدھی ابا کن نہیں بینے میں کہ دھی آیا یار دی دعوتے آج ابا تو تھک آیا ہو سے آج گھر رہے آو تیرے مرلے کپڑے دھوں ہا تے کسے میں اچار کھاؤں ہا تیری خدمت کروں ہا ایمان والے حضور دے نیرن صحابہ دے نیرن کو حرام مچا پے آدھے عربی آبیا کیا سنا جائے بلے میری دھی میرے باروں جی میں تواف کری دے ایمیں کرے دی ہئی کبلا جدا میں بروے چوانے پلنا میں دھی کو بدھایا میں کھڈا مارن شروع کیتا میری دھی کہیں بھاج بھاج کے گن گن دی ہئی آدھے مظلوم دا بابا تے کو کیا ضرور ਉਰਤਾ ਪਿਆ ਵੇ ਦਿਲ ਮੈਂ ਤਾਂ ਛਾਲੇ ਪਏ ਵਜਨੀ ਮੈਂ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਹੋਵਾਂ ਤੇਰੀ ਧੀ ਨਾ ਹੋਵਾਂ ਇਹ ਖੱਡੇ ਮੈਂ ਮਾਰ ਦੇਵਾਂ ਕਿਬਲਾ ਵੀ ਅੱਜ ਕਿਉਂ ਪੁੱਛਦੀ ਜਿਹੜੀ ਗਰਦ ਗੁਬਾਰ ਉੱਠਦੀ ਹੈ ਮੇਰੇ ਮੂੰਹ ਤੇ ਪਾਉਂਦੀ ਹੈ ਮੇਰੀ ਧੀ ਆਪਣਾ ਬੋਝ ਛੱਡ ਲੈਂਦੀ ਹੈ ਮੇਰਾ ਮੂੰਹ ਸਾਫ਼ ਕਰੇਂਦੀ ਹੈ حضور فرمین یار بس کرون میں نبی دا جگر برداشت نہیں کرے دا او تیرے منہ تے مٹی بھی برداشت نہ کرے اجر مارن دے ارادے رکھے ہوئے آنی آدھے جد مارے عربیا جدہ گمراہی سوار ہائی جدہ کفر سوار ہا سونا بیا کیا پوچھ لی آ فرمینے وال آدھے جد مارے جدہ کھڈا تیار تھی گیا میں ظلم جا کھیڑ چھان دی دو میری جھیلا وارسی ہوتے ایڈے اوڈے تکیں دیا جے کوئی بچاون والا آج ابا میرے کو خبر لگ گئی ہے تو دعوت نہیں لے آیا میرے کو موت دے گھاٹ اتریں دا پئی پر منت نہیں ول میرے کو ہی نئے جنگلے کھڑائی ول تیری دھی نہ سڑوے ساں کوئی شائع بھی نہ مند ساں چلو جی دی رائے وے ساں کبلا جائے ویلے میں والا میں چاہت پاتے میری دھی آج ابا دھی آدھے وڈے حق ہو لے لی کیوں مظلوم کو مرے دے اللہ راسر کو نہ مار میں تیرے کنے کوئی شائع نہیں منگی منت لا میں کوئی جنگلے رولی وائیں تیری دھی بھی نہ سڑوے ساں تیرے در تے کڑہی نہ ساؤ
ایمان والے آخو جے ملے حضور دے میرن صحابہ روتے بیٹھن حضور دے آدھے عربی آرہ میں کھڑے جان سچے میری دھی آدھے ابا خیال کر اوکھے نہیں آوے سے کبلا میں مٹی والے دا رہے گی ہم او کوک دی رہے گی آدھے ابا چلو ایک منت لائی وال میرے سر دی چنی لائی وال میرے ہاتھ جا کنگنا بھی چاہی وال میری ماں کو آکھی لائے ماں حوالے رب دے اتے لمبی پئی ہے جدائی رب ملایا آن ملا گے نہ تو ہور امید نہ کائی صحابی آدھے یا رسول اللہ توڑے میں اسلام قبول کیتم تے نبی دا مرید بنیا سونا اجا نندرچ میں کوہے منظر نظر دن سائیں وہ تڑپ دی پئیے میں مٹی والے دا کھاں میری نندر حرام تھی ویلی میں بھی بہشتی بن سکدا سرکار فرمیندن یار ظلم دی حد نہیں وی چھوڑی مگر وعدہ اللہ دا حق ہے اللہ فرمیندے ولا انہم ظالمو انفسہم جاؤکا اپنے نفسے تے ظلم کرن والے این آنکھو سادا کوئی نہیں جاؤں کا مصطفیٰ دے دربار آؤ عربی دے در لگے ونجو جدا مصطفیٰ تواڈی سفارش کرے سی خدا تواڈے سارے گناہ معاف کرے آؤ عزیزو توجہ ہے ادا ایک واقعہ بھی آئی تڑپ دے عاشق دا سنا مدینے پاک دا واقعہ ہے سرکار اپنے میٹھے صحابہ کو سڑوائے ایک جہاد واسطے سارے نبی سیندے صحابی کٹھے ہو کے آئے نبی سیند فرمایا بھائی کنہیں دا ڈبچا میں شہر مدینے لینا کنہیں کو نال جنگ تبوک اچ لینا حضور دی رحمت نال آباد تھی پو بابا نبی صحیح ایک سعید نامی صحابی کو فرمائنے سعید تیری ڈپٹی میں سات دے در تے لئی ویو تو لکڑی چن تے پچاوی بازاروں سودے گھن دے وی بی بی کو کوئی تکلیف نہ تھی حتیٰ کہ پانی بھر تے دیوی اندر یا رسول اللہ حاضر تے او مئی کاؤں نے تعارف کرائی ونیا او مئی او ہے ایک دی سعد نامی صحابی ہے نبی سیدی بارگاہ چاہے بچے سعد جی یا رسول اللہ تیری شادی تھئی ہوئی ہے میرا آقا کہنا فرمانی کیوں نہیں تھئی ہوئی میرا سونا جیری میری منگ ہے نا وہ حسن دی شہزادی ہے چند ٹکڑا ہے تے میرا چاچا امیر ہے میں غریب ہوں میرے کو نہیں دے گا ایک تو میں شکل دا پورا سورا دوجا غریب کیوں سرکار مسکرا کے فرمائے فرمانے صاحب ہوں سونی بی بی نال تیری شادی کروں نہ چاہ صحیح حضور دی مرضی کیا بات فرمانے جا صاحب اپنے چاچا کو میرے سلام دے بار سلام دے آگ چاچا نبی سے سلام دے دی تیادے تیری سونی دھی تیری او چند ٹکڑا دانا دھی دی شادی میں اپنے ساتھ دے نال کر دیتی ہے تو بھی منظور چا کر آخو جے کو خبر ملے وان سنیڑا دے چاچے دے دروازے گڈا کون ساتھ چاچا جو دروازے تے وہ تو دیکھتے راضی کہنا کیویں
आखे चाचा झिणका ना दे मैं आपे नहीं आया मेरे को हजूर भेजी मेरे को महबूब भेजे झिक्या आखी थेन साबी जा नसा सही क्या फरमाए आगे चाचा तेरी धी दी शादी हजूर मेरे नाल कर छोड़िए तरक्के साबी जमीन पेरा तलो निकली है मेरी धी कितना एक अंदरू लड़की सुन दिखी है सारा माजरा जदा बल्ले साबी बल्ले साबी धी दिते अबे तो मुंह दो आज अब्बा कहीं मुझे अब्बा कहीं मुझे आदे धिया तेरे करम सार गए तेरी सेहत की बर्बादी थी है क्यों अब्बा आदे मेरे महबूब तेरी शादी साध नाल कर छोड़िए मई चिरला त्याजे आजे वे अब्बा मेरे भाग जाग पेन कीवे वधिया आजे मने दिया अब्बा शक्ल में तो काला मांद है मगर इसके भेजने वाला तो चौधरी का चांद है अब्बा इसकी गुर्बत मैं को मंजूर है जो कमली वाले जो घोट आके वधिया केरी तू यहाँ पे कर रही जगह घर दाता कहनी झोपड़ी कहनी आज बाबा बेशक कुछ ना होए मैं खुश नसीबी ते नाल पई करेनिया कहीं दा घोट मामे चुने कहीं दा चाचे चुने कहीं दा वालिद चुने मैं नसीबे वालिया मेरा घोट मुहम्मद चुने अब्बा जरा घोर चुनी बैठे एक नी डोली घिनन भी आप आसे पुत्रे ता हजूर हो से अब्बा कहीं मस्तूर दी डोली हजूर घिन घिन मैं नसीबे वालिया मेरी डोली आप घिन वे सी आप जो शादी की थी बैठे आप जाने ते साथ जाने ते मैं जा रहा हूँ नारे तकबीर नारे रिसाला اللہ ہوں صاحب دے دروازے تے سید دی ڈیوٹی لگی ہے توجہ ہے سبحان اللہ سید کندھا لکڑی دا چاہتے آندا تے نبی سے جنگ تبوک وچ بیٹھے سبحان اللہ سید آ تے اعلان کیتے پردہ کرو بی بی پردہ کرو बीबी पर्दा करो अजा बीबी पर्दा ना किता सईद अंदर लंघा आया बस सईद आमन हा ते मई दा नीर वहावन आखो मई मई है बोलो ना भाई मई भी नीर वहावन हा अज उखरुज या अखी सईद रे सईद भिरावा मेरे दर ते वला ना आवी मैं मर्दी मरवे सा भूखे जिंद दे सा अपनी चिट्टी चादर को दाग ना ले सा इहो मुंह मैं मुहम्मद को अन दिखे सा उच्च आवाज से कह दो सुभान अल्लाह मन भी कह दो सुभान अल्लाह तुम्हारी निंद रुखड़ बने फकीर की तबीयत ताजी थी अल्लाह सईद घर चला गया नी गुजरते रह गए नबी सईद जंगे तबू की जुजवाए मस्जिद नबवी दे अंदर सरकार आ बैठे सहाबा दे अंदर सिताई दे अंदर सरकार बैठे हर कोई मुबारक देवन पिया वेंदे सईद भी लंघे
जो हजूर को मुबारक दे आवा जंग फतह थे प्यारे सईद दा आवन हा नबी सईद दा रुख पूर सुभान अल्लाह सईद एडो वल्लाए नबी सईद ई रुख भवाए एडो वल्ले गुलाम हजूरी रुख कीता है तड़प के आ दे या रसूल अल्लाह केही गलती थई है जो मदनिया में कोनो मुंह पिया फिरेनी फरमाने गलती वदा पुछदी जाहिर विच मैं बैठा मजा